بكمال وجمال وجلال الحمد لوليه وهديه وهديه ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ببرهان جلي وحده في الذات والصفات والحياة والآداب لا شريك له في الأنام وحده بعظمة وبنظمة وبكرم وبعزم وبنسب وبوصف وبشرف وكمال وحده بنظامة وكرامة بالحساب ثم نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا فريق له ولا مريك له ولا أزيك له ولا وصل له ولا فضل له ولا فضل له ولا ند إد مد مدد مدة سدة قدة له لا مثل له ولا كسل له ولا عدل له ولا ندل له ولا مؤانس له ولا جنس له ولا فنك له ولا فك حق ركة له ولا جدة جهدة له ثم نشهد أن لا إله إلا الله وحده في الحال وحده في الجمال وحده في المآل وحده في الكال وحده جمالا وكمالا وخصالا وخيالا إقبالا إكمالا إجلالا حالا بالبذار ثم نشهد أن لا إله إلا الله
وحده ببرهان وبقرآن وبإيمان وبإعلان في كل دار وحده من كل وجه وبجه وأجه ونذر وفكر وفقر وكسر وحده من حزر وحده من صفة وحده من كرم وحده في لطف وعطف ونطف وجتك وحده في الخلق والملك والملك والتلك والجسد في البدل وحده في الأمل والجزم والنسم والرحم والكرم وحده في العظمة والنظمة والبركة والصنعة والحرفة وحده في الحكم والتقم والنكم والحكم والعلم بالكمال ثم نشهد أن لا إله إلا الله وحده في النذر والأزم وحده في الدليل والقسم وحده في اللطف بالجيم وحده في الأزم والشيم وحده في الرسم والعصم والنسم والرسم والرقم وحده لا شريك له في الأزم والنظم من يشرك به في ذاته وآداته وصفات من سنيا وشيعيا وبدعيا ورفضيا وتقريا وعزبي وعدلي ونزبي وعصبي وعتمي وعربي وعجمي وقفري وقبري وهجري وشجري وبدري وهزري وسفري وعسري وفجري ونظمي وقبضي أو بالبدن أو في النظم أو في القزم أو في العزم أو في الإرادة والنيابة والرسالة والولاية والكرامة والإقامة والإذابة والنسابة والنجابة والحاشية والطرف والقدرة جذبة نزبة هزبة بركة سنوة عزبة بالجمال أو يتبرك بغيره أو يتوسل إليه بذات من ذوات غير الله تعالى فقد أشرك به وأنبر وأبهل وعليه لعنة الله والوبال ثم نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وأمدنا أحمدنا وأخبدنا وأخبزنا وأنمزنا وأنهزنا وأنجبنا وأشرفنا وأزرفنا وأعزبنا وأعجبنا ثم نشهد أن سيدنا سيد ساداتنا عباداتنا مخدوم کائناتنا فلکیاتنا عظمیاتنا
ناظم امورنا وقاسم حضومنا وہادی جسومنا بادی البدر بادی البشر سید البشر ماہی الکفر قاتل الحذر ناظم البدر ثم نشهد أن سيدنا وإمامنا إمام أئمتنا إكرامنا أزمة أكرامنا إنعامنا إيقاننا إيماننا إبراننا عنواننا جناننا بياننا أزباننا أحمدنا وأرحمنا وأكرمنا وأزرفنا وأشرفنا أحبب الخلق عند الله محمدا عبده ورسول الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد تاب الله على النبي والمهاجرين والأنصار الذين اتبعوه في ساعة العسرة أعوذ بالله من الشيطان الرجيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على صاحب الجمل وصاحب الكمل وصاحب الأمل وصاحب الرمل وصاحب السمل وصاحب الجلال محمد اللهم صل على محمد وعلى آل محمد أهل محمد ونهل محمد وكمل محمد صل على مهل محمد ومهن محمد ومتن محمد ومتن محمد صل على متن فتن بطن جتن قطن عتن وطن محمد ووطن محمد صل على أجر نظر محمد وفضل ظهر أسر محمد اللهم صل على بالأداج والزياج والرفاج والنساج والجباج والبزاج بالبدر محمد اللهم صل على بالرزاج والقصاج والحياج والأماء والإيماج والانتقاج والابتراج بجمال محمد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت وترحمت وأرحمت وأصدرت وسنيت وجملت وأجملت وأعددت وشمرت وأصغرت بالفتح اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه عزیز بھائیو، مخلص مسلمان دوستو، السلام علیکم۔ آرام تے سکون دا وقت ہے، جیسا کہ رات نو اللہ پاک نے سکون، عیش اور آرام دا ذریعہ بنایا ہے۔ مگر مخلص اور عزیز ساتھیاں اور بزرگوں دے
ارشاد اور حکم دی تعمیل کرنا بھی لازمی حتمی یقینی ضروری ہے۔ تساں دوست بزرگ چونکہ تشریف لے آئے ہو، تہاڈی خدمت دا کچھ حق ادا کرنا بھی ضروری ہے۔ مولا قدوس اگر توفیق عطا فرمائے تو محمد رسول اللہ دے شان نبوت دے مطابق بیان کرنا بھی ضروری ہے۔ ماحول تے زمانہ تے حالات دا تقاضا جویں گزر رہا ہے یا موجود ہے، اس دے پیش نظر اپنے قریبی ساتھیاں نو کچھ یادداشت دے طور تے سمجھانا بھی ضروری ہے۔ سب تو زیادہ بات یہ ہے کہ اللہ اور رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے شکریہ اور ثنا اور تعریف کرنا ہر وقت، ہر دور، ہر لحظے دے اندر ضروری ہے۔ ہن مولا قدوس دے دربار مقدس دے اندر درخواست ہے کہ جڑے چند منٹ گزرن، انہاں گزرن والے چند منٹوں اساڈے واسطے باعث سعادت دارین، نجات، کامرانی، کامیابی دو جہاں فرمائے۔ صرف چند منٹ ہی تساں توجہ کرنی ہے۔ تہاڈی طرفوں نہ صحیح، میری طرفوں ہی یہ معذوری ہے کہ میں زیادہ وقت تہاڈا خرچ نہیں کر سکتا۔ اللہ پاک محض اپنی رضا دی خاطر جڑے چند الفاظ بولن دی توفیق عطا فرمائے، وہ میرے واسطے بھی اور تہاڈے واسطے بھی، ہر مرد و عورت واسطے بھی، ہر چھوٹے بڑے مسلمان واسطے، ہر امیر و غریب واسطے کامیابی دا، خوشنودی دا، سرخروئی دا ذریعہ بنا۔ جی آیت دا حصہ میں تلاوت کیتا ہے قرآن پاک دے وچوں، اس دے اندر دو مسئلے اللہ پاک ذکر کیتے ہیں۔ پہلا مسئلہ اے بیان فرمایا ہے اللہ کریم نے کہ کمال بہت دنیا دے اتے آندے بھی رہے ہیں تے آ بھی رہے ہیں تے موجود بھی ہیں، پر جڑا کمال محمد رسول اللہ نو عطا ہویا ہے نہ اگے کدا ہی کہیں نو ملیا ہے، نہ بت کدا ہی ملدا ہے تے نہ مل سکدا ہے۔ ایک مسئلہ۔ دوسرا مسئلہ یہ بیان کیتا ہے کہ ہر پیغمبر نو، ہر نبی نو اللہ پاک نے اللہ نال ملاون دے، مخلوق نو اللہ نال ملاون دے بہت بڑے بڑے طریقے سکھائے، پر جیڑا طریقہ، جیڑا ڈھب تے ڈھنگ تے رنگ، جیڑا ذریعہ تے جیڑا طریقہ اللہ نے وچھڑی ہوئی مخلوق نو خدا نال ملاون دا طریقہ جیڑا محمد کریم نو ملیا ہے، ایہو جہا کسے پیغمبر نو عطا نہیں۔ یہ دو ہی مسئلے ہیں جڑے اس آیت وچ بیان ہیں، مکمل تا نہ ہو سکتے ہیں، نہ اتنا وقت ہے، کیونکہ ذہن تے آ گیا ہے کہ اسے دے بارے کچھ نہ کچھ عرض کرن دی توفیق اللہ پاک عطا کرے، اس واسطے چند منٹ اسے بھی بیان کرن دی توفیق منگنی چاہیے۔ خوب سوچ لو، سمجھ لو۔ پہلا مسئلہ اس وچ بیان یہ ہوا ہے کہ بڑے بڑے تریاں والے
بڑی اچھی پوسٹ تے تھارٹی تے شان والے، بہت بڑے بلند درجیاں والے، انوکھے نرالے بشان آلہ اچیاں اچیاں ہستیاں اللہ پاک دی طرفوں تشریف لے آئیاں ہیں دنیا تے، پر جڑا مقام، جڑا درجہ، جڑا رتبہ، جڑا کمال اللہ پاک نے محمد مصطفیٰ نو عطا کیتا ہے، اوہو جہا کمال نہ کہیں نو ملیا ہے، نہ مل سکدا ہے، نہ اگاں ملنا ہے، نہ اللہ دے خزانے وچ اوہو جہا کمال ہور کوئی ہے۔ جڑا کمال ہاں اللہ پاک دی دست قدرت دے اندر جڑا تقسیم کرنا ہاں وہ حصہ صرف محمد رسول اللہ دے جسے واسطے آیا ہے، اور نہ اللہ پاک نے کوئی بنایا ہے، نہ اللہ نے اپنے خزانے سے اور کوئی رکھے۔ اس کی دلیل بھی اس آیت دے اندر بیان کی تھی۔ دوسرا مسئلہ یہ بیان کیتا ہے کہ اللہ دے پیغمبر اس واسطے آندے دنیا تے تاکہ بچھڑی ہوئی مخلوق نو اس خدا دے نال ملن دے طریقے سکھاویں۔ ہر پیغمبر نو انوکھا انوکھا نرالا نرالا طریقہ اللہ پاک نے عطا کیتا ہے۔ آدم علیہ السلام نو طریقہ عطا کیتا، نوح علیہ السلام نو، صالح علیہ السلام نو، ہود علیہ السلام نو، شیس علیہ السلام نو، سارے انبیاء نو الگ الگ طریقے، انوکھے انوکھے طریقے، مکمل طریقے، منور طریقے، مصور طریقے، مکیف طریقے، میسر طریقے، مخلق طریقے، اعلیٰ تو اعلیٰ طریقے، اقرب تو اقرب طریقے عطا کیتے جنہ طریقیاں نال مخلوق اپنے خدا نو مل سکے، رٹھے ہوئے رب نو منا سکے۔ پر جہاں طریقہ سوکھا تے سوہنا، آسان تے اسہل، اس رٹھے رب نو مناون دا اللہ پاک نے محمد الرسول اللہ نو عطا کیتا ہے، یہ جہا کسے پیغمبر نو نہیں عطا۔ یہ دو مسئلے اللہ پاک نے اس آیت وچ بیان کیتے، دوہاں دی دلیل بھی عطا کیتی ہے، مکمل طور تے بات سمجھا دیتی۔ کیوں بیان کیتا ہے مسئلہ؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بارے دے اندر رسول کریم دی شان دے بارے تے رسول کریم دے بیان دے بارے چ کیوں مسئلہ بیان کیتا؟ سبق پڑھایا ہے اللہ پاک کہ او محمد رسول اللہ دے امتیو سن لو، رسول جگ تو نرالا دیتا ہے، خدا نال ملن دے طریقے جگ تو نرالے دیتے تمہوں، تے جی ہن بھی دن قیامت دے تواڈے ذمے جے کوئی غلطی لگ گئی تو جتنی مار تے پول پرشاد تواڈی ہونی ہے، اور کسے امت دی نہیں۔ نزدیکاں را بیش بود حیرانی، جڑے سر دے نوکر ہوون تے وڈیریاں دے نیڑے ہو کے جالن، جنا پرتی آندی ہے تے سختی آندی ہے انہاں تے ول خدا نہ دے ویکھنی ہو سکتی، بچ کے اوہ رہندا ہے جڑا دور دور رہ ونجے، تے جڑا نیڑے آ گیا ہے ول او نیڑے کہیں نہ کہیں دیہڑے مار دے تلے جو آندا ہے تے ایہو جہا ہو کے آندا ہے جو وقت کھ نہیں باقی بچدا۔ سمجھ آتی پئی نے گل دی؟ یہ وجہ ہے جو امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ جس دے اساں مقلد ہیں، تے دوسرے امام حتیٰ کہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اکثر صحابی حضور علیہ السلام دی وفات دے بعد ترکو اوطانہم وہجروا، انہاں مکہ چھوڑ دیتا، مدینہ چھوڑ دیتا۔ کیوں؟
دل چ یہ خیال آ گیا جی اگے کئی چھوٹی موٹی غلطی ہو ونجے ہاں تے دیدار محمد دے نصیب ہون نال غلطیاں دے پاڑے مل ویندے ہن۔ ہن محمد رسول اللہ دنیا تو تشریف لائے گئے ہیں، انہاں دی زیارت تے دیدار ہن نصیب نہیں ہو سکدا۔ جے ہن کئی چھوٹی غلطی بھی ہو گئی تے جے آ گئے اسے پکڑ دے تلے تے چھڑاون والا کوئی نہیں ہوگا۔ اس واسطے امام صاحب بھی فرما دیں حنفی تے سنی سجاون والے لوگوں تو ڈب مرنا چاہیے الٹا، جڑے اپنے آپ حنفی تے سنی مسلمان کہلا کے تے پھر بھی خدا دی بات بھی ٹھکرا دیں، رسول اللہ دی بات بھی ٹھکرا دیں، صحابہ کرام دی بات ہی ٹھکرا دیں تے امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی بات بھی ٹھکرا دیں۔ وہ فرماندے نے امام صاحب کہ مکے دے اندر بیت اللہ دے نیڑے نیڑے رہنا اس نالوں اے افضل ہے، اس نالوں بہتر ہے کہ آدمی دور اپنا گھر بنائے تے شوق تے محبت نال جدوں آوے بیت اللہ دا طواف آ کے کرے۔ کیوں؟ بیت اللہ دا اتنا اچا شان تے مقام ہے جو اتھے چھوٹی غلطی دا بھی سزا زیادی ہونی ہے۔ کیوں؟ مقام بڑا اچا شان دا تے قانون ہے جہاں شان زیادہ ہوئے اس دی تھوڑی غلطی نو زیادہ سختی نال پیش کیتا جاتا ہے۔ اللہ نے یہ مسئلہ سمجھایا ہے کہ خوش نہ ہو صرف چمن چٹن دے اوتے تے ہائے ہائے کرن دے اوتے، کہ تواڈے محمد رسول اللہ دا شان بھی اکمل تے انہاں دا بیان بھی اکمل۔ کچھ یہ بھی سوچ کر لو جی کوئی ڈیفیکٹ آ گیا، لیک آؤٹ ہو گئے، کچھ فطور تے قصور تے غرور پا گیا تے جتنی مار تانوں ملنی ہے ہو جی اور کسے امت نوں نہیں، کیونکہ تواڈے جہا وت گستاخ تے بے ادب تے لعنتی اور کوئی نہیں ہوگا کہ تانوں ایڈے اچے شان والا محمد پاک ملیا، اتنے اچے شان والا اس دا بیان ملے تے وت بھی تساں خداوند کریم دی بغاوت تے لگ بنی رکھو۔ اس واسطے مسئلہ بیان کیتا ہے، ڈرایا لوگوں نو کہ سنبھل کے چلو، صرف اس گل تے خوش نہ رہو۔ کیوں؟ اس دتے تساں خوش ہوو تاں بھی محمد الرسول اللہ دا اتھائی شان ہے جویں اللہ بنایا ہے، تے جے سڑدے سڑدے مر جاؤ تاں بھی محمد پاک دی شان وچ گھاٹے کرن والا بولو نا جمیا ہی کوئی نہیں۔ یہ تواڈے ہاتھ دی تے تواڈے دخل دی تے ایتھے بات ہی کوئی نہیں۔ تساں تے خوشی تاں مناؤ کہ ایڈے اچے شان والے محمد پاک نو راضی کر کے میرے پیش ہو دل قیامت۔ جی چھڑا اس گل تے ہی گٹکیاں مارو تے خوشیاں مناؤ کہ آہ کیڈا اچا شان ہے، تو وہ کوئی تہاڈا گھر دا مسئلہ ہے، وہ تے میں شان ودایا ہے۔ جے تساں نہ بھی آکھو تاں بھی محمد دا شان گھٹا سکدا کوئی نہیں۔ تانوں کیڑی گل دی خوشی آئی ہے کہ ٹیٹن کٹ ڈرے ہو مارن؟ تساں اپنا کمال دکھاؤ کہ ایڈے اچے شان والے محمد پاک دے وال مبارک دی بے ادبی بھی تہاڈے ذمے نہ لگے۔ جیڑا شان تے جیڑا طریقہ محمد الرسول اللہ سکھایا ہے او کملیو او دے خلاف نہ کرو، تاں خوشی تے عید مناؤ جو اج تہاڈی برات پہنچی ہے اللہ دے کول۔ تے جے کر صرف شان تے اس عزت تے کٹ مردے رہو تے آپ عمل کر کے نہ وکھاؤ تے اس شان وچ کوئی تہاڈا حصہ تے کوئی نہیں، تے میں آپ بنائیے شان۔ جے کوئی سارا جہان مک ونجے، سارا آسمان پھٹ ونجے، زمین ٹوٹ ونجے، نوری ختم، ناری ختم، حجری ختم، شجری ختم، اپنے ختم پرائے ختم، ساری کائنات دا ذرہ ذرہ توڑے ٹٹ پھٹ تے ختم تے تباہ و برباد ہو ونجے، تاں وی میرے محمد دی شان دا ترا کوئی نیچا کرن والا صلی اللہ تعالی علیہ۔ اس واسطے مسئلہ بیان کیتا ہے اللہ نے۔ پہلا مسئلہ کیڑا کہ بڑے شان اللہ پاک نے ہر پیغمبر نو دیتے، بڑے اچے اچے کمالات، اس نو جگاؤ اسے قادی سارے تو اچا سے مڈ بھی ہونیا سب تو پہلے پہ بنتا ہے، لوا تو نہیں ہے تو شدہ بڈھا لوے تو یہ نہیں کرے دے اپنی جان تو تھوڑا معلوم ہوتا ہے۔
مینو انجے ترائے دن تے ترائے راتی دا نیند رہا تو انجے مٹھ بدھا تے میں اتنا اگلاٹ شروع کر دے ہونے توجہ کرو درود شریف پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد تاب اللہ علی النبی اللہ کہ دے پیارے انداز نال مولا قدوس ہے او سنو میرا محمد مینوں تیرے رب دی قسم ہے لقد اے میرا پاک نرالا پیغمبر مینوں تیرے رب دی قسم ہے تے کون ہے رب اوہ جڑا قسم کھاندا پیا اے میرا نرالا محمد مصطفیٰ مینوں رب دی سوں تیرے اللہ دی قسم میں کھا کے آدھاں تاب اللہ ڈاڈھی توجہ کیتی ہے تیرے اللہ نے اپنے خاص نبی تے اللہ کہیں ہور نو اللہ فرماوے نوریاں نو آکھیا نا او نوری ٹبر سنو دیکھو شان میرے محمد دا نا شان ہی اسے دا تے بیان ہی اسے دا رحمان ہی اسے دا تے خطاب دا عنوان ہی کمال پیار دا تعلق تے ویکھو وچ وال نہیں ٹپ سکدا تعلق لقد تاب اللہ مینوں تیرے رب دی قسم میرے پیغمبر محمد رسول اللہ تاب اللہ ڈاڈھی رج کے توجہ سٹیے اللہ پاک نے کہندے اتے سنو میرا محمد کہندے اتے توجہ النبی میرا اوہ خاص نبی جڑا میری گل کھلا سندا ہے الف لام او نبی دے معین کرن واسطے آندا علمی گلاں ڈھیر ساریاں ایتھے بڑے رات کھل دن خیر چلو چھوڑو کیوں توجہ سٹی اللہ پاک یہ وجہ اللہ پاک نے کوئی نہیں دسی صرف ایو لفظ جا بیان کیتا ہے النبی کیوں سائیں جے کوئی گل کرنی ہوئے میاں اتنا مشکل کم جڑا ہا بڑا کمال ہے تیرا کیویں تو اتنا بڑا پتھر چاہ بھی لیا ہے میاں ہاں چاہ تو لیا کیوں آخر آرڈر جو تیرا ہاں دلیل تو نہیں دیتی ایہو دلیل دیتی ہے جو تیرا وجود اگوں کھلا ہا تاہی میں مشکل تو مشکل کام ہی کر چھوڑیا ہے اللہ فرماندا ہے میرے کو جو کوئی پوچھے کہ کیوں اتنی توجہ سٹی اپنے محمد تے اللہ فرماندا ہے وہ اس واسطے سٹی جو اگوں جو محمد پاک کھلوتا ہا ایہو جی توجہ تے لائے تو ہوئے ہو رہے النبی ایہو جی توجہ دا مستحق ہے میرا محمد الرسول اللہ ہو رہے کوئی نہ اور جے کہے پیغمبر تے میں توجہ اپنی سٹی ہے تے درجے بلند کیتے ہیں انعام تے احسان تے اکرام کیتے ہیں بڑے ترے ودھائن بڑی شان شوکت تے دھونس دیتی ہے بڑی ٹھاٹ باٹ انہاں دی ودھائی ہے بہت بڑے تھولہر تے بڑی شاہی دا مختار بنایا انہاں نو پر ایہو جی توجہ کدا ہی نہیں سٹی کیوں اے اس واسطے جو میرے اگوں جو اس دفعہ محمد الرسول اللہ کھلوتا
اس دا ثانی تا ہا کوئی نہ، اس دے برابر تے جوڑ تے میل دا ہا کوئی نہ، اے دا ہانی تے ثانی تے شریک ہا کوئی نہ۔ میں جویں اپنی ذات وحدت در ڈٹھا ہے تے میرا شریک الوہیت وچ کوئی نہ، جے میں ذات حمدیت در ڈٹھا ہے تے ای ہو جیا میری تعریف کرن والا محمد جیا ہور کوئی نہ۔ اس واسطے جویں میں اللہ ہون وچ واحد لا شریک ہاں، میرا محمد بھی اس توجہ دے ہون دے اندر پورا واحد لا شریک۔ بشک ویکھ لو، میرا قرآن پڑھ لو، پچھلی تاریخ پڑھ لو، پچھلی سیرتاں پڑھ لو، میں جن دھوتے توجہ سٹیے پہلو دی کوئی کمائی دتی امتتاں یہ ہکو محمد ہے جو کمائی کی توڑے کائی نے سے صرف چہرہ محمد دا ہی ہو جیا مقام منگدا ہے جو محمد الرسول اللہ خدا دے تلطف جمال دے سامنے جو چہرہ آ کے سٹے اللہ فرماندا ہے کمائی پیچھے ودا کرے سی توجہ پہلو جگہ دے۔ مثال ایک سن لو قرآن پاک کی چکی دیں یہ خیال ہونے جو ہے انہیں آپ سٹال مارے بھی گا۔ اللہ توفیق دے تو انہوں قرآن سنن دی تے ملوانیاں نو بیان کرن دی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فتلقى آدم من ربه کلمات فتلقى آدم من ربه کلمات۔ او میرے پاک پیغمبر محمد رسول اللہ بڑیاں جیجڑیاں تے بڑیاں منتاں تے لجتاں تے حجتاں کیتیاں آدم، بڑی منت سماجت ریاضت لطافت عبادت انابت نیازت اضابت کیتی آدم نے میرے سامنے تے کہ آکھے اس دانا گندم دا تا میں کھا کھڑا ہن تو رس گیا ہے تینوں ہن مناونا ہے میں سارے ہیلے کریندا تا وطنا پر او تو رٹھا ہویا یار دلدار میرا سچی سرکار روزی دا کلتار میرا جے مینوں دا نہیں آندا تے رٹھے دے مناون دا تا توڑے کوئی ہیلا آپ چا بیان کر۔ فتلقى آدم من ربه کلمات، اللہ پاک دی اگے آجیاں کردا ہے آدم علیہ السلام جے مینوں کوئی طریقہ نہیں آندا تے رٹھے مناون دا تا تو توڑے آپ تا دس چا انہاں لفظاں نال میں منیندا رہنا۔ اللہ فرماندا ہے ایک تا ہے جو مینوں منتا کریں دا جو منی پاؤ کہ ون اللہ، ایک تا اے ہے جو مینوں منتا کریں دا منی ون راضی تھی ون۔ انج نہیں آتا اللہ سائیاں تیرے مناون دا ہی کوئی ڈھنگ ہوندا ہے پر مینوں وہ ڈھنگ نہیں آندا مینوں سمجھا۔ فتلقى آدم من ربه کلمات، او کئی کلمے دس جڑے کلمے میں بلیندا نہ تھکاں تے تو سلو نامے تے صفائی دا اعلان کریندا نہ تھکے۔ او کلمے پوچھدا ہے اللہ پاک فرماندا اللہ تلقی کیتی اس التلقی التکلف التہجد، پورا تکلف کی تو بڑی منت کیتی اس ساڈی بولی چاہتے نا اپنی پنجابی چ بڑیاں گھگلیٹیاں کھاندا رہیا اگلا
جڑا بہت کسے کام دے پیچھے محنت کرے کہندے میاں نک کھرنیاں رگڑیندا پیا ہے گھگلیٹیاں کھاندا پیا ہے منتا کریندا پیا ہے اللہ پاک دا پیغمبر او دے متعلق اللہ لفظ فرماندا ہے تلقا میرا پیغمبر بڑا اوکھا ہو پیا میرے مناون دے معاملے دے اندر الٹا تے میں اس نو جڑے اس نے اوکھیائی ظاہر کیتی میں روندے دیاں ہنجو پوجیاں تے کیویں کالے مات میں اس دے دل دے اندر چند بول سٹے تے اس نو آکھیا یہ بول دل وچ آ گئے نی دل دے اندر پون کے تے زبان نال بول کے موتی چننا تیرا کم تے تینوں وت اپنے واسطے چن لونا میرا کم اللہ اللہ وہ کلمے آکھے اللہ فرماندا ہے ہن ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ جڑے ویلے گل کیتی اللہ فرماندا ہے تاب علی آدھی پہ نے سمجھ فَتَلَقَّى آدَمُ مِن رَبِّهِ کلمات فتاب علیہ جڑے ویلے کچھ کمائی کیتی اس کلمے پڑھے اس منتاں کیتی اس رومن تے لک بٹھ لیا بے ہوشیاں ڈھاونا پاؤنا جیڑیاں منتاں او میاں او رونا تے اللہ کولو کلمے منگنے ساریاں محنتاں جڑے لے کر لئی اس تے تاں میں او دے اوتے تابا وت توجہ بولو بولو اونچی بات تا توجہ سٹی کہ میرا محمد کیا ہے لقد تاب اللہ علی النبی اتھے کوئی وجہ نہیں بیان کیتی جو کیوں محمد نے توجہ سٹی ہے اتھے اس واسطے پیادا ہے الف لام داخل کر کے مسئلہ پیا دسیندا ہے اتھے تاہی کمائیاں دی انتظار نہیں مو کیتی جو اگوں لمن والا جو محمد ہا لمن والا کون ہا اللہ تعالی سمجھن دی تے قرآن سن کے تے عمل کرن دی توفیق عطا کرے کوئی مسئلہ سنو تے کوئی بیان کرو حوالہ کتوں آوے قرآن تے حدیث محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ علیہ وسلم اللہ اللہ تبا شخص ہو گزریا تبا ایک تبا اکبر تے ایک تبا اصغر حضور علیہ الصلوۃ والسلام دے پیدا ہون تو پہلے مکے دے دور چ گزردا ہے جاگدے بیٹھو نا سارے ہاں ہوں پھر جلدی پٹ لیا جلدی میں آخر جاگدے بیٹھو بڑے کس بھی ہو اتھوں ہو کے بیت اللہ دی سر زمین کو ہو کے لنگدا ہے گزردا ہے ایک کتاب دا ورقہ کہیں تے وکھایا سی وہ ورق وید ہے نا تو اس دے وچ لکھے ہویا ہے محمدن عبدی المختار ورقہ ہا تورات دا او دے وچ لکھے ہویا ہے میرا ایک پیغمبر آمنا ہے جیندا نام آسمانہ تے احمد ہونا ہے زمین تے محمد ہونا ہے تے بندہ ہی ہو جائے جو مختار میں چن کے او بندہ ساری مخلوق دا حرک کٹ کے بنایا اور صفتاں یہ پڑھدا گیا جوں جوں پڑھدا گیا دماغ وچ جنون چڑھدا گیا جویں جویں جنون چڑھدا گیا انہیں عشق دی بھٹی چ کڑھدا گیا جویں جویں کڑھدا گیا انہیں دل دے اندر محبت دا دریا وڑدا گیا
محمد الرسول اللہ نو ڈٹھا نہیں، کتنا عرصہ پہلے دی بات، صرف او تعریف جڑی اللہ پاک نے تورات چکی تھی ہے چند الفاظ دے اشارے نال اوہا پر اللہ لا اوہو کچھ پڑھدا گیا ہے تے اپنا ہوش چ واہ رکھتا ویندا عربی دے جملے اور کھڑے ہو کے بیت اللہ دے اشارہ کر کے تے رب نو سڈ مریندا ہے، اشارہ کرتا ہے بیت اللہ دے وقت دا ایک بادشاہ سیر و سیاحت تے آمن والا تے اتفاقی ایک نواں ہنگامہ وہ واسطے برپا ہو گیا، ایک ایسے شخص دی نشاندہی تو ملتی پئی ہے جس نو کسے اکھ اجے توڑی نہیں دیکھیا، کسے دیدار نہیں کیتا۔ ہلے عربی جملے بلیندا ہے ترکت فیما ازمنن، ترکت فیما ازمنن بادن مزین قد مرا، میں سارے کام چھٹ گئے میرے، سارے حواس میرے ختم ہوندے ویندے، میری بادشاہی بھی اجڑتی پئی ہے، وطن میرا چھٹ گیا، مال میرا ختم ہو گیا، سارا دھن تے وطن تے امن تے چمن تے وجود دا گل بدن سارا ختم پیا تھیندا ہے، پر سارا کچھ پیا ختم ہوندا ہے تے میرا وجود تے حواس تے ہوش تے وجود بھی سارا ختم پیا ہوندا ہے، ایکو افسوس لگا کھڑا ہے جو سارا کچھ کدے میرے کولو کوئی لے لویا تے اس سے جڑے دے ایک وال دی زیارت کا نصیب ہو ونجیا، رشتے تمام ٹوٹ گئے مشغل تمام چھوٹ گئے، رشتے تمام ٹوٹ گئے مشغل تمام چھوٹ گئے، جمائے نظر کھڑے ہیں دیدار یار میں، انہیں طرح نظر جمائی کھلوتا ہے متا میرے مقدر دے اندر وہ وقت ہو ونجے جو اس جنے دی کائی نہ کائی صفت تے کوئی بیان یا ذات کا کوئی ترش ہو، تو زلف یار میں ایک زلف بھی جے کر شر مقدس دی میں عاجز نو اج نصیب ہو ویندی تا پچھلی اجڑی ہوئی تے برباد زندگی میری سر سبز و شاداب ہو جاویا، پر کاش افسوس کہ وہ ویلا پتہ نہیں میرے مقدر وچ ہے یا نہیں، کتھوں اتنا بخت والا میں ہوواں کہ وہ چیز نصیب ہوئے۔ بہرحال بھائیو بات لمبی نہ ہو جاوے، اللہ پاک نے پہلا مسئلہ بیان کیتا لقد تاب اللہ علی النبی کہ شان تے مقام تے درجے تو ہر انبیاء دے ہر نوری تے ناری تے حجری تے شجری جس جس کے متعلق اللہ دا فیصلہ ہویا خدا بندے قدوس نے درجات انہاں دے بلند کیتے، پر جڑا درجہ تے مرتبہ جڑا شان تے ترہ امتیاز جڑا مرکزی نقطہ محمد الرسول اللہ نو کمالات دا عطا ہویا ہے ایہو جہا ہور کہیں دے نصیب وچ نہ آیا ہے تے نہ آ سکدا ہے۔ اگا اللہ فرماندا ہے المہاجرین والانصار تے میں توجہ مہاجراں تے انصاریاں تے بھی سٹی ہے، کہیں تے توجہ سٹی ہے، نبی والا معاملہ تک ختم ہو گیا، ہن والمہاجرین جنہاں ہجرت کیتی ہے مکہ چھوڑ کے مدینے چ آئے جدے جدے میرا محمد گیا ہے ادا ہی ہو گئی تے بل او وی تے جڑے اگوں سینہ اڈی کھلے ہن جو بھنے ٹوٹے تے دھکے کھاندے آویں تے اساں اپنی جائیداد وچ حصہ دیواں اپنے مال وچ حصہ دیواں اپنی جاگیر وچ اساں کھنڈ کھیر ہو ونجا، جنہ ڈلیاں ہویاں نو اگوں ٹکانہ دتا ہے انصاریاں انہاں تے توجہ سٹی ہے تے جنہاں مہاجرت تے ہجرت کیتی انہاں تے کیوں اللہ سائیاں انہاں دی کمائی دٹھے بغیر چ سٹی توجہ، اللہ فرماتا نا نا بغیر کمائی دے تو صرف محمد پاک دے درجے تے توجہ سٹی ہے، ہور کہے نو کمال نہیں حاصل ہوندا جے تھی کئی کمائی کر کے نہ وکا،
انہاں کئی کمائی کیتی ہے تاں اللہ پاک فرماندا ہے وہ کمائی یہ کیتی نے جو محمد پاک دے اس طریقے دے اوتے عمل چ کیتا نے جہے طریقے دے نال دا کوئی سوہنا طریقہ اللہ نے کہے پیغمبر نو دتا بھی نہ الذین اتبعوه فی ساعۃ العسرہ انہاں دی وجہ دس دتی ہے مہاجراں تے ابو بکر صدیق دے اوتے عمر فاروق دے اوتے بڈھے جگہ عمر فاروق دے اوتے عثمان ابن عفان دے اوتے علی ابن ابی طالب دے اوتے عشرہ مبشرہ دے اوتے مہاجرین تے انصار صحابہ کرام دی جماعت انہاں دے اوتے توجہ کیوں سٹی ہے اللہ پاک نے تے کیوں درجے بلند کیتے انہاں دے اللہ فرماندا ہے او دی وجہ ہے کہ الذین تبعوا فی ساعۃ العسرہ اس واسطے انہاں تے میں توجہ سٹی ہے جو نہ کئی کمائی کر کے بھی کھائیے کیڑی کمائی اسلام دے اوتے جڑے ویلے اوکھا ویلا آیا ہے کہیں اوتے اسلام تے ویلا جڑے لے اوکھا آیا ہے یا انہاں دی اپنی جان دے اوتے کوئی ویلا اوکھا آیا ہے جڑے لے کئی مصیبت آ گئی ہے اپنی جان تے جے کر بچھوڑے دی مصیبت آئی ہے موت دی مصیبت آئی ہے درد دی مصیبت آئی ہے لڑائی دی مصیبت آئی ہے بیماری دی مصیبت آئی ہے فی ساعۃ العسرہ تنگی دا ویلا جڑے نے انہاں دے اوتے آیا ہے یا اسلام دے اوتے کدائی آ جائے انہاں دو حالتاں دے اندر انہاں پھلے مانساں نے شاباش ہونے انشاءاللہ اللہ پاک دی ایو جے اوکھے ویلے دے اوتے انہاں نے کہ کیتا اتبعوا میرے محمد دا دامن نہیں چھوڑیا جیڑا طریقہ محمد یتیم نے انہاں نو دسیا سارے طریقے انہاں نو بھول گئے سارے بیان انہاں نو بھول گئے سارے مقام انہاں نو بھول گئے اپنے پیراں دے نقش قدم تے نہیں چلے اپنے ملوانیاں دے پیچھے نہیں چلے اپنے حاکماں لٹیریاں دے پیچھے نہیں چلے اپنے ظالماں تے ڈکٹیٹراں دے پیچھے نہیں چلے کسے گنڈے تے گندے تے کسے لفنگے دا رستہ نہیں لیا اپنی راہ دے اوتے نہیں چلے قیدیاں تقریراں سن کے ایمان نہیں آندا جے کر رستہ پکایا نے تے اوکھے ویلے دوتے میرے محمد کریم دے رستے دوتے چل دے رہا ہے پنجابی دے میرے شعر یاد آ گئے کیا کریے ہویا کپا اللہ دا بنے ہویا کائی نہ کائی شاکی دوں اٹھا پم دیئے تاب اللہ علی النبی والمہاجرین والانصار الذین اتبعوا فی ساعۃ العسرہ اوکھا ویلا جڑے ویلے انہاں دے سر تے آیا اللہ انہاں دے معصوم بچیاں تے بچیاں دے پیٹاں دے اندر نیزے تے سانگاں دے چوبھارے مار کے ظالماں نے اتا ٹنگ کے تے آکھیا کتھے نے خدا تے محمد کیوں گئے ویلے تے بھی اتبعوا فی ساعۃ العسرہ یو جائے اوکھے تے تنگی دے ویلے دے اوتے وقت بھی جو انہاں نو یاد رہا ہے تا محمد یتیم دا نقش قدم یاد ہے وہ سارا جگ جان لیوا ہو گیا ہے رستے کھاونا دن جھاڑیاں بھی دشمن ہو گئی گھر باہر دے اندر دل نہیں پیا لگدا وطن والے دشمن ہو گئے اپنے بگانے ہو گئے اپنے قریبی بھی اپنے رشتے دیاں دھاگیاں ساریاں توڑ کے وکھرے ہوئے بیٹھے پھرا نال جدا ہویا بیٹھا ہے پتر پیو نو چھوڑ گیا ہے پیو پتر نو چھوڑ گیا ہے جی ماں دی دشمن بن گئی ہے ماں تھی دی دشمن بن گئی ہے قوماں آپس وچ لڑ پھڑ پئیاں ایک نال دعا نہیں پیا رلدا سارے اوکھے ویلے انہاں دے آندے پئے ساریاں نو قربان کرنا گوارا کر لیا نے پر محمد دے قدماں دے ٹرن کولوں کدے بات نہیں آئے اتبعوا فی ساعۃ العسرہ اج لگنی مندی عشق دی مکے اندر
ویکھو موج تے چڑھدا کون ہے لا یاری نال رسول اللہ دے ویکھو معصوم کوہندا کون ہے اس غریب یتیم رسول دے پیچھے لگ کے سینے پتھر کٹیندا کون ہے جنوں سکا چاچا رسیاں نال جکڑ کے مارے عثمان نہیں تا کون انہاں جوڑیا سانگا نال رسول اللہ دے اج کروڑ وی کھیندا کون جنوں اج وی ایمان چ شک ہوے بے ایمان نہیں تا نعرہ تکبیر المہاجرین والانصار او مہاجرت کرن والے ہو محمد دے پیچھے اپنے وطن نو چھوڑن والے ہو او محمد دے پیچھے اپنی جاگیراں نو قربان کرن والے ہو محمد دے پیچھے اپنے اوتے جی اوکھا ویلا آ گیا ہے دھیاں قربان کرنیاں پائے گئیاں پتر دیونے پائے گئے جاگیراں تے جائیداداں لٹاونیاں پائے گئیاں مگر بند ہی کو یاد کیتا ہے نے اتبعو یارو کلمہ اوہ نہ پہ چھڑیا ہے جڑا اوکھے ویلے کم آون والا محمد کریم نے پڑھایا ہے کیڑا کلمہ وہی تو دسنا نا تانوں اللہ اللہ اتبعو کمال نہیں ایک پیر دے نال ادو اٹھ بدھنے اٹھ دے پیر نال ایک ادلا پیر مائی دا نا او دا سمیہ حضرت عمار دی اما سین تے دوے اٹھ نال اس دا منہ ادھر کیتا نے تے دوا پیر بدھا ہے اس پاسے اٹھ کھلارے نے او دا منہ انج کیتا نے تے اے پیر بدھا ہے تے ارادہ اے ہے جو ادلے اٹھ نو ادھے پھجا چھڑے ساں ادلے اٹھ نو تے دو ٹکڑے وجود ہو وجے ابو جہل کھلادا ایک دس تسبین محمد جے اج بھی محمد دے طریقے نو چھوڑ دیویں جے وہ کلمہ چھوڑ دیویں جڑا محمد بیان کھلا کریندا ہے جے گالی گلوچ کٹھے ایو جیاں گلاں کریں جڑیاں محمد دے شان وچ جڑدیاں ٹھاندیاں ساڈے نزدیک جے اج بھی چکرے تے تینوں اس عذاب کولوں نجات مل وئی سی او سوچن دی ضرورت بھی نہیں محسوس کریں دی اتنا بھی نہیں آدی جو میاں مینوں مہلت چ دے تھوڑا جہا وقت مینوں دے سوچن تا دے میں اپنے دل نال تے من نال مشورہ کر لواں جو جان دیونی پوندی ہے یا ایمان دیونا پوندا ہے اولی کے دل دے اتے منقش تے مصور ہو چکن ہن کوئی مدت تے مہلت نہیں طلب کریں دی تے کیا دیے اے ابو جہل تو کیڑیاں بھول بھلائیاں دے اندر مستیں کیڑے مغالتے تینوں لگ گئے وکانا بے بدرن فی تلال کما سرا وکانا بے بدرن فی تمان کما سرا تل ان نزید بدرن منیرا او کملیا جہان دیا سورج بھی ابھردا رہا ہے تے چن بھی ابھردا رہا ہے محمد دے آون تو پہلے اے چن بھی چودھویں دا ہوندا رہا سورج بھی تمازتیاں دا رہا ہے مگر یہ سورج دروے تے آسے تا اکھی چنیاں ہو ویندیاں تے جے کر چن دروے تے آسے تا خیرہ ہو ویندیاں پر ٹھنڈ صرف جے پہنچ دی آئی تا اکھی توڑی پہنچ دی آئی جداں دا محمد آیا ویکھن دے نال اکھی بھی ٹھر ویندیاں تے دل دے کلیجے بھی نال نال ٹھر ویندے جو جیا دل تے رونگتے دے ٹھنڈے کرن والا جیدا چہرہ ہوے او ظالما تیرے منہ دے اوتے خدا دیاں لعنتاں تے پے سکدیاں پر ایو جی زبان وچوں محمد جے جنے دے خلاف کوئی بات بھی نہیں نکل سکدی اتبعوا فی ساعۃ العسرى
اتبعوا فی سات اپنی جان تے جی اوکھا ویلا آ گیا ہے یا اسلام تے کوئی اوکھا ویلا آ گیا ہے تکے کیتا نے محمد پاک دی اتباع کیتی نے یعنی جڑا طریقہ تے کلمہ محمد پاک نے دسیا کیڑا لا الہ الا اللہ اللہ پاک دے پیغمبر نے جو آکھیا فدعوا اللہ مخلصین لہ الدین میرے منن والے جے تانوں چورو چور کر دتا جاوے سب تو پہلے ادعو اللہ مخلصین اللہ نو سدیا ہے تے نال سڈن دے کائی چٹنی تے نکل نہ پیر لیا ہے خالص کر دے کیویں جویں تانوں اللہ نے پیو خالص دتا ہے وچ رلا کہندا کوئی نہیں ماں خالص دتی ہے اس دے رحم دے اندر رلا کوئی نہیں جویں تانوں دودھ خالص دتا ہے وچ موت تے پیشاب دا رلا کوئی نہیں انہی خالص کر کے اللہ نو سدیا ہے اللہ دے نال نہ کہے پیغمبر نو سدیا ہے نہ کہے پیر نو سدیا ہے نہ کہے ولی نو سدیا ہے مخلصن خالصن لہ الدین تے دوسرے نمبر تے خالصن اج کر کے خالص بنا کے تے مخلص بنا کے اپنے رب نو سڈ مارنا ہے کہ تہاڈا وجود چورو چور ہو جاوے او من تہاڈا بھرپور ہو جاوے ساری دنیا دے اندر فطور ہو جاوے او وڈیاں وڈیاں تو تے قصور ہو جاوے پر دھیان کریا ہے تہاڈے کولوں نور نہ کدے دور ہو جاوے یہ نور اسلام دا جڑا لا الہ الا اللہ اتبعوا فی سات الاسرا اوکھے ویلے تے تنگی دے ویلے اللہ اللہ تے کمال ویکھو او ایمان دی حز بھی اٹھاؤ تے ویکھو خدا نظر ہی نہ آوے سنگھاں نال پتا بولو نا او بولو نا جڑے ستے بیٹھے ہو اچھا جی دبے ہون تے بھاویں سجے کھبے ہون سارے دی تڑیاں ڈھلیاں ہوندیاں ہوندی اتنے کوئی چھوٹے بڑے دی گل کائی نہیں توجہ ہے نا اے میں ہنے جان چھوڑ دینا تہاڈی ذرا توجہ کروا اللہ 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 الحمدللہ اللہ اکبر کبیرہ ولہ الحمد کثیرہ وصلی اللہ علی محمد وآلہ سراجا منیرا حضور علیہ الصلوۃ والہ وسلم تسلیما کثیرا کثیرا دے نال ایمان دا تقاضا ویکھو اللہ ویکھنے چ نظر نہیں آندا سنگھن نال ہی نہیں پتہ لگدا ہتھاں دے نال ٹٹولنے چ نہیں آندا پیراں نال ٹوہنے چ نہیں آندا دل دے وچ کوئی دویڑ کرے تاں ہی وچ نہیں کچھ آندی دماغ وچ سوچے تے دماغ پھٹ ویندا ہے دماغ وچ ایو ہکو اے مائکروفون چ گھتو تے دماغ نہیں صحیح رہندا تے خدا دا مقام کتے رہے گا اچا بغیر دکھے بغیر چکھے بغیر ویکھے بغیر سنے بغیر پکڑے بغیر کھاتے بغیر پیتے بغیر کسی ازمائش دے بغیر کسی تجربے دے بغیر کسی دٹھے دے یؤمنون بالغیب یارو اتنا تکڑا ایمان یہ حقیقت اللہ تے ایمان نہیں ہے محمد دی زبان تے اعتبار ہے محمد پاک نے جو آنکھ دیتا ہے مردے مر جاؤ پر خدا تو سوا ہو کسی کو سننا تے دورنا پکارنا بالکل نہیں اب محمد دی زبان تے اعتبار کیتا نے اللہ فرماتا ہے کہ میرے محمد دی زبان تے تسا اعتبار کیتا ہے تو تہاڈی زبان تے میں اتنا اعتبار کراں گا کہ تہاڈی شکایت میں بھی برداشت نہیں اللہ اللہ اسلام تے اوکھا ویلا آ گیا ہے یا اپنی جان تے تاویں اتبعوا فی ایک حدیث دا واقعہ یاد آ گیا یار برکت واسطے تو وہ بھی سنانا چھوڑا حدیث دا واقعہ اللہ اللہ ایک شخص طواف پہ کریندا بیت اللہ دا اسمہ احمد نام اس کا کہ ہے احمد اس کو پوچھا گیا ہے جو احمد نام کیوں رکھا ہے وہ ہے نام اس واسطے رکھایا ہے جو میں سنیا ہے جو ایک
پیغمبر آنا ہے، اس پیغمبر دا نام آسمانہ تے احمد بھی مشہور ہونا ہے، بل محمد بھی نہ ہونا ہے۔ اپنا نام تاہی رکھایا ہے چا احمد جو متا اللہ پاک اسے خال نیکی نو کر کے میری نسل چوئی ہو جائے کوئی نرالا موتی۔ خیر اپنے گویڑ نال تا مرادہ نہیں پوریاں ہوندیاں جے تھوڑی اللہ پاک دی پسند نہ ہوئے، بہرحال ارادہ اس دا نیک ہاں، نیت اس دی صاف آئی۔ طواف بیت اللہ دا پہ کریندا ہے، ایک مائی ودیے اپنے موٹھیاں چھاتی دے نال اپنے بچے نو لائی ودیے تے او بھی طواف ودی کریندی ہے جی، او نال بن کے پھیرا جو لایا تے نال گیا ہے تا سنیا ہے جو ودیا دیے یا رحیم یا کریم انا اہدک القدیم، او رحمت کرن والیا، او کرم کماون والیا، تیرے وعدے ڈاڈھے سچے، تیرے وعدے۔ اس نو طواف بھول گیا، آخر لگا او مائی اے کیا گڑا بتائی ودی، اتھے تا آخنا اللہم لبیک لا شریکا آخو نا، اور طواف ہلے تا تلبیہاں پڑھی دیاں تے اے وقت نواں وظیفہ کیوں کٹے۔ اس آخیا الیک انی، میاں اپنا کام کر تے میرے پیش نہ پاؤ، اپنا کام کر، الیک انی۔ اللہ اللہ، حضور علیہ السلام تو پہلے دا واقعہ ہے، عیسیٰ علیہ السلام دا سچا امتی ہا او بھی تے او مائی بھی، صحیح اسلام دوتے ہم جڑا اسلام عیسیٰ علیہ السلام اتبعو، اسے عیسیٰ علیہ السلام دی اتباع دے وچ ہن۔ خیر اس آخیا مائی واسطہ خدا دا ہی، جڑے خدا دے گھر دا اے طواف ودی کرے نہیں ہے تے کچھ ہور ودی پڑھدی، واسطہ یہی ہو راز نہ تھا۔ اللہ اللہ، اتھائیں بچہ ول مضبوط کرتے پکڑ کے تے ٹھڈا سا بھر کے آدھیے میاں چنگی گل تے اے ہائی جو مینوں نہ چھیڑے ہاں، تو اپنا کام کرے ہاں تے میں اپنا کام کرا ہاں، خیر بیٹھ لو، میں اپنا کام کرا ہاں تے تو آپ اپنا کام سنبھالے آپ۔ اس آخیا اما سین واسطہ خدا دا اتصال یہ کوئی نواں راز ملو وہ بیان کریں دیے محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دے نظریے وہ آدھی میاں میں تے میرا بچہ، مضمون سارا عربی دا ہے یاد تو میرے ہے، پر وہ کیا فائدہ تو میں ترجمہ سنا چھوڑا۔ میں تے میرا اے بچہ تے میرا خاوند اساں کشتی سوار تھے ہیں، دوسری دنیا دے لوگ بھی ہیں، ایک ویلا یوں جے آندا ہے دریا دی اتھ وچ آیا ہے تے تقدیر دے ارے دے کرے آ کے فنا نے کنور تے چکر تے پھنور بتن گھومن پھیر دے اندر جلے کشتی آندی ہے تے لگی ہے موج تے ٹھاٹ پانی دی پٹھی سدھی، کئی ٹکڑے پھٹے دے نال پھٹا ہو گئی ہے بیڑی، کہیں دوتے کوئی کرلاندا ویندا ہا تے کہیں دوتے کوئی ویندا چیخدا ہے۔ اے میرا بچہ تے میں اس دی اما ایک پھٹے تے تختے تے بچ گئے ہیں، میرا خاوند ایک دوے پھٹے تے ونج پیا ہے، کوئی کدائی کرلاندا ویندا ہے، کوئی کدائی چیخدا ویندا ہے، کچھ وس نہیں چل سکتا، نہ کوئی پیر کم آندا ہے، نہ کوئی اتنے مرشد کم آیا ہے، نہ کوئی پیغمبر کم آیا ہے، نہ کوئی نوری فرشتہ کم آیا ہے، کہیں نو کوئی ترس نہیں آیا، نہ بابا کول آیا ہے، نہ پیر کول آیا ہے، نہ اپنا کول آیا ہے، نہ پرایا کول آیا ہے۔ جدوں وہ پھٹے نال پھٹا لاون تے آ گیا ہے بس اپنے بھی دور ہوندے اکھی نال دتے تے ہر کوئی دور ہوندا ویندا ہے، اخیری نتیجہ نکلدا ہے اکھے جگوں اٹھ رو گیا، ایک پھٹا ایہو جہا بھی آ جیندو تے کالا متر جہا ایک کوڑا کچجا جہا کالا کلوٹا وہ بھی ایک پھٹے تے بچ گیا، او دا رڑدا تے تردا پانی دے اوتے او دا پھٹا میرے پھٹے نال آ کے رل گیا ہے، او اتھوں چھلانگ چیندا ہے تے میرے والے پھٹے دے اوتے آ کے تے باہر آندا ہے، او دا پھٹا خالی ہو گیا ہے۔ اخیری تھوڑی دیر دے بعد آکھدا ہے تیار تھی ونجو، میں تیرے نال بدماشی کرن دا ارادہ رکھدا، سمجھ جا۔ میں اس نو آکھیا او خدا دی لعنت پوی،
اللہ دے قہر تو ڈر اگے کیڑیاں لینگا خداوندے قدوس نے قہاری تے اپنے نظر جمال دیاں پھیریاں چا تینوں اجے وی یو جیاں بدماشیاں دے گھونگٹ یاد ہیں او ویکھ لے میاں کیڑا ویلا جو سر دے اوتے پھر کوئی نویں ہور اللہ دے قہر دی لار پائے ونجی اسے اگلے قہر نو ویکھ کے تے کچھ اللہ پاک دے کولوں ڈر مگر او بدماش زمانے دا چھٹیا ہویا او اپنی عادتاں کولوں باز نہ آیا تے مینوں تنگ کیتا اخیری میں جڑے ویلے ڈٹھا جو میری عزت تے عصمت دی چادر نو ہتھ پاون دا ارادہ پیا کریندا ہے میں اس دے اگے عذر کیتا میاں میرا معصوم بچہ میری چھاتی دے نال میں اس نو دودھ پیوا کینا جڑے ویلے سم گیا تے نیندر آ گئی اس ویلے اس نو ایک پاسے چ رکھاں ول جویں مرضی آوی اونجے پیا کرے میں اپنی چھاتی نال چلایا اس معصوم بچے نو تے جڑے بیٹھی رواں جڑے ویلے پیون تو بس چا کرے میں خیال کراں جو اے سم گیا ہے تھرا کے ایک چونڈی چا ماراں اے وت چیخ پوے تے ولو اس دے اگے میں ادھر پیچ چا کراں جو میاں اجے تھوڑی بچہ سمدا نہیں پیا سمن دے ارادہ میرا یو ہے کہ یہ چونڈیاں مار مار کے اپنے کلیجے نو تا دکھیندی ویسا پر ہو سکدا ہے میری عزت تے تیلے کی بچ ونجن اللہ دے دربار ہو سکدا ہے بیڑی تے کشتی میری کنارے لگ ونجے تے متا کوئی پہنچ پوے تے اس نو حیا تے شرم دا مقام کوئی حاصل ہو ونجے مگر ترائے چار واری تے میں انہیں حربہ کیتا ہے ایک واری اس لائن دی نظر پاؤندی ہے کہ عورت حرکت بیٹھی کریندی ہے او دے اوتے شیطان تے ابلیس تے بے حیائی تے بدماشی تے عیاری دا بھوت سوار ہویا بیٹھا تے چنگے پھلے بندے نو جڑے لے ہلکا لڑ ونجے نہ اپنا سجدہ تے نہ کوئی پرایا سجدہ چھر ونجے تا اپنیاں رعایاں نو بھی نہیں چھوڑیندا بے حیا تے بدماش بن جاوے تے اپنیاں دھیاں کولوں بھی نہیں ولیندا بدماش بندہ جدوں اس نو اتنا بھوت سوار ہویا ہے اللہ دا واسطہ ہویا قہر بھی اس نو یاد نہیں رہیا یکدم اس نو ان کریندا ہے جو اے تیری حرکت بد میں ویکھ لئیے تو بچے نو چونڈی مار دینی ہے تے جان بوجھ کے نہیں سمن دیندی اس نے غصے دے اندر آیا تے چتے چا کے پھد لیت میرے بچے چیخ دے ہوئے نو میری چھاتی نالوں جدا کر کے بہا دتا ہے سمندر دی تہا دے اندر میں چیخ دی رہ گئیاں کلیجے دے تے ہاتھ رکھ بیٹھیاں میرے بند کلیجے دے پھٹن ٹوٹن تے آ گئے وقت میرے دل وچ خیال آیا ہے اللہ سائیاں لکھا پتر قربان چا کراں پر میری عزت دے ککھ تا بچا لایو میرا اللہ پاک میں ہاتھ نہیں ہلا سکتی زبان نال نہیں آکھ سکتی میرے دل وچ یو خیال آیا ہے اج توڑی خیر مارم دے سامنے اج تک میں اپنی عزت دا سوال تے عصمت فروشی دا سوال کدے نہیں پیدا ہون دتا او میرا اللہ سنیندا رہنا ہے جو رحمت کریندا ہوندا ہے تے کرم تیرے ہی ہو جائے ہوندے تے وعدے بھی تیرے ڈاٹے سچے میری جان تے اوکھا ویلا آ گئی تے تکلیف آ گئی ہے یا مینوں پیغمبر دا طریقہ یاد ہے یا جو اوکھے ہو یا سوکھے ہو ادعو اللہ نو سڈ مارنا ہے جے پکڑیا تا اوہ پکڑتی ہور کہیں دی طاقت کوئی نہیں اس مقام تے دل چ خیال بیٹھی کر دیے یہ اجن تھوڑی آتھی بیٹھی ہے تا جو آتھی ہے وہ پوترا ایک بلا جی نکلی ہے اسے دریا چو کشتی دے نال ایو کچھ تو میں دکھا جو انہیں منہ پاڑیا اس وقت او بے ایمان نو انہیں گھٹ کر گئی پتہ نہیں کدے لائے گئی بہ گئی سمندر دی تہ تلے چل دیا تردیا میرا پھٹا بھی کنارے نال لگ گیا میں رلدی پھردی درختاں دے پتر کھا کھا کے گزارا کیتا کافی دنوں دے بعد میں دیکھیا ایتھے آبادی تے وسوں کوئی نہیں اور کسے کنارے تے جاون دی کوشش کراں ایک جزیرے دی طرف دوڑی ویکھیا اس جزیرے دی اوٹ دے اندر ایک کشتی مینوں نظر آئی میں اپنی طہارت تے حیا والی چادر دا ایک پلڑا انج کر کے چھنڈکیا تے اس نوں اشارہ کیتا جو میں بھی انسان دا بچہ ہاں مینوں بھی لے جا پرلے کنارے اللہ اللہ حضور علیہ الصلوۃ والعلیہ وسلم ڈکی کے جھلی کے گل کردے نے دکھ محمد الرسول اللہ تو جھلیندا کشتی والا اسے پاسے کشتی لے کے آیا ہے میں وچ سوار تھی گئیاں فلما رکبت علیہا
او پتر جڑے ویلے میں چڑھ بیٹھیاں بیڑی دے اوتے میں ڈٹھا تے ایک بندہ جھولی دے اندر میرے اسے پتر نو محفوظ کر کے لئی بیٹھا ہے. میریاں نظراں اُدائیں لگ گئیاں بھلا پتری دھارا پیوائیاں ہوئیاں تے بند کلیجے دے ٹوٹے پھٹے ہوئے ماواں نو کدا پتراں دیاں شکلاں وسرن. میریاں نظراں اُدائیں لگ گئیاں زبان دے اوتے کلمہ ہی جاری آئی یا رحیم یا کریم ان عادک القدیم. میں تر تر ویکھیا اسے در اس بندے دی نگاہ میرے اتنے پائے گئی ہے. وہ آتا ہے مائی مڑ مڑ کیوں تکنی کوئی پتر کھڑائی ایہو جہا کوئی رولا تو نہیں پیا ہویا. میں اپنی آواز دے نال تے اس نو کلار کے نہیں دس سکی. او غم میرا تے میرے پتر دی صورتاں دے نال ملدیاں چلدیاں او جھلکاں انجے میرے دل تے آئیں جو میں زبان ہلاون جوگی نہیں رہی. میں سر ہلایا تے اودوں نیر واندے کھلے آئے کہ میں اقرار کیتا وا کہ میرا پتر انجے طرح ہائی جویں ایک تل دا فرق کوئی نہیں. او بندہ اٹھیندا دعا ہتھاں تے چا کے تے آدا ہے اے مائی مینوں اللہ پاک دی قسم ہے وی تے لائے بھی تو لائے. میں پوچھیا او میاں کتھوں تینوں حاصل ہویا؟ کہن لگا میں کشتی دے اوتے سوار کوئی نام ہویا جزیرے دے پرلے کنارے تے آندا پیا ایک ون دے درخت کولوں لگن لگا ایک گھوڑا نظر آیا. گھوڑے دی کنڈ دے اوتے جادا پکڑ کے معصوم بچہ چڑھیا بیٹھا ہے. میں اگا ٹرن لگا مینوں پیچھوں کہیں آواز کیتا ہے او کملیا میری ایک نیک بندی آئی عزت دی بھکھی بندی میری آئی جے اپنا پتر دے دیتا ہے تے خاون دے دیتا ہے پر عزت دے والا نو ہاتھ نہیں لاون دیتا. اے او دی امان یا لئی ون اس نو میں ادو ٹور کے لایا سو دی امان واپس دینی ہے. لقد تاب اللہ علی النبی والمہاجرین والانصار الذین اتبعوه فی ساعۃ العسرا. اوے اپنی جان تے اوکھی ویلا اوکھا ویلا آ ویندا ہے تنگی آ ویندی ہے اپنی جان دے اوتے یا ایمان دے اوتے تنگی آ ویندی ہے. انہاں دا کم اے ہے جو اسے ویلے ویتے ہیں جان تا ویندی پئی ہے چلو ونجے پئی مال تا ویندا پیا چلو ونجے پیا وطن تا لٹیندا پیا چلو لٹی وے پیا دھن تے وطن تے چمن تے امن تا گل پیوندا جے ہوندا تا ہوے پیا پر ایک نہ ضائع ہوے تا پیغمبر دا نقش قدم کدے ضائع نہ ہوے. کیڑا نقش قدم ہے کہ جڑے ویلے یودی اوکھا ویلا ونجے او اللہ دنیا دا دستور ہے اوکھے ویلے پیراں تے پیغمبراں تے ولیاں تے قبراں تے جڈیاں تے کنڈیاں تے روئیاں تے کوئیاں تے موئیاں مردیاں نو تے جیندیاں نو ہر کسے دے سامنے جا کے چھک دین تے ہیلے تے لوہا کر دے ہیں متا کدوں کٹی ونجے. مگر اللہ پاک فرمائے اتبعوا فی ساعۃ العسرا. خوشی تا خوشی رہ گئی مقام ترقی ذکر کیتا اس واسطے اسرا دا لفظ بولیا ہے سکھ دے حالت دا ذکر نہیں کیتا ترقی دسنا مقصود ہے. سو اوکھا ویلا جڑے ویلے بندے دا ہوش بھی ٹھکانے تے نہیں رہندا اس ویلے بھی ایو جے ہوش وچ ہوندے کہ اپنے اللہ دے بغیر ہور کسے دی سورو پکار کر بھی نہیں جاندے. اللہ اللہ خیر مقصد کیا اللہ پاک نے مسئلے کتنے پہلا مسئلہ بیان کیتا جو شان وچ بھی محمد آکھو اعلی تے طریقے دے بیان وچ بھی محمد اعلی اس قسم دا اعلی. ہن سوال پیدا ہوندا ہا جو یہ لا الہ الا اللہ دا طریقہ تا اگلے انبیاء نو اللہ پاک دتا کہ نہیں بھلا بولو یہ فرق کیا نکلیا محمد الرسول اللہ تے اگلے انبیاء دا. اللہ نے ایہو کچھ آکھیا اتبعوه فی ساعۃ العسرا اے دا اشارہ کیتا کہ اتباع دا مطلب کیا دل دے اندر صرف ارادہ کر لونا اوکھے ویلے جے نہ منہ بول سکے نہ ہاتھ اٹھا سکے نہ دل وچ کوئی صحیح خیال آ سکے ایہو کچھ چکر ہے جو اللہ جے میں ہن توڑی بھلا رہا ہاں تے میں ہن توڑی اگر بد کردار رہا میں اج ایہو ارادہ پیا کریندا ہاں جو تیرے پیغمبر دا جتھے ہی مینوں کوئی مقام ملیا میں خلاف ایہو وعدہ
پورا نہیں صرف دل چ ارادہ کرنا، اے صرف کمال محمد نو ملیا ہے، اور کہے نو پیغمبر نو کمال نہیں ملیا۔ دوسرے پیغمبراں دا کمال صرف اتنا ہوندا ہا جو کوئی زبان نال آکھے ہا، ہاتھ نال اتنا اشارہ کرے ہا، یا اپنے آپ نو قتل کرے ہا، یا وجود نو وڈھ کپ سٹے ہا تا توبہ منظور ہے، یا رو رو کے کئی سال صدیاں ونجائے ہا۔ محمد دا کمال ہے کہ بندہ امتی ارادہ چھڑا چ کرے خدا گناہ معاف کرے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین، اللہم صلی علی محمد۔ جنہیں کہے نو مہار تے نکیل چا پاؤ، انج مروڑو انج ہو ویسی، انج مروڑو انج ہو ویسی، ایو جوئی ذات دسو جیندا ہر دی کنی تے ہاتھ ہوے، جے چاہے انج سٹے تا انج ڈھائے پوے، جے انج سٹے تا انج ڈھائے پوے۔ کون ہے او ذات؟ او آدن یار کوئی تشریح اگاں کھول کے کرتا تاں کوئی سٹا بھی نکل سی تاں پتہ لگے۔ سٹا نہیں اصل وچ دماغ چکرانا کھلائے مارکے دا، توحید دا چکر آیا کھلائے ہن بکلول ہوئے کھلوتن۔ اردو انہاں گدیاں بھی نظر آندیاں پیاں تے پارٹیاں اپنیاں ہی سجدیاں پیاں تے گوگے تے براتاں ہی سجدیاں پیاں۔ او میاں انہاں دیاں تھیٹاں تے امام ٹوپے تے رسول وہیاں ہی سجدیاں پیاں، گدی دے حصے بھی سجدے پین تے مریداں دیاں عزتاں بھی سجدیاں پیاں، بدماشیاں تے حجریاں چ مجرے بھی سجدے پیاں۔ اردوے تے اردوے سجیندر یارو ہکو جڑے تے ساریاں نو سر تے چائی کھلوتا ہے، پتہ نہیں کیا کہاں ویرولا کھتو ہے ایتھے۔ جو ہویا ہکو جنا تے ایڈے ڈرل دے وات دتی کھلائے تے آگا پیچھا بیٹھے سجیندے ہر پاسوں تے انہاں نو پتہ پہ لگدا ہے کہ اس دی گل منیندی ہے تے مڑ ساڈی چکی پھیندی ہے۔ سمجھ آندی پئی نے کہ کوئی نہ؟ ہن جے میں آکھاں جی نو سمجھ آ گئی ہاتھ کھڑا کرے سو ہن کرے سو، ترائے نہ ونجو انج اکا مل مکر نہ ونجو نا، ساتھ دتی آؤ نا نال نال۔ اللہ پاک تانوں بھی تے مینوں بھی توفیق عطا فرمائے۔ تقریراں جڑیاں نے تقریر اصل خدا دے قرآن تے حدیث دی اور رل مل کے کرن دی شے ہوندی ہے، کلے مولوی دے کھاون دی نہیں ہوندی۔ تساں دیو مولوی حلوے سپیشل کھاندے نے تے اے تقریر میاں اے تا صرف مولوی دے کھاون دی نہیں، اے تا ساری پبلک دے کھاون دی ہوندی۔ چلو حلوے ساڈے واسطے پکائی رکھے کرو، قرآن تانوں پج ونجے اگر حلوے تو گھٹ ہی نہیں سکدا۔ یہ دعا کرو کہ اللہ پاک جے اسلام سانو دتا ہی تے اسلام قرآن دے ذریعے پکا رکھ۔ کوئی تشریح نہیں کر، حالانکہ کوئی بجھی گل تکائی نہیں کھلی، پتہ تا ہر کہنوں لگا کھلوتا ہے جو کیڑے پاسے رخ کیتی ویندا ہے محمد رسول اللہ، پر ساریاں چیزاں ذہن تے آیاں کھلیاں نے، پچھلیاں کھاتیاں ہوئیاں جہیں پیڑ پیاں ہوندیاں نے، سارے اندھیرے دور ہو گئے، لڑ سارے ہٹ گئے تے چھپر سارے چاؤ گئے۔ بالکل رڑے میدان دے اتے چٹ ڈگر دے اتے ننگے نیترے محمد رسول اللہ نال گلاں کرنیاں پوندیاں۔ او میاں اگے ہر کوئی اپنیاں خودیاں تے غاراں تے کوٹھیاں دے اندر مست بیٹھا، مگر ہن آ کے رڑے تے چاڑواں سٹا پیا کھلدا اے۔ اللہ بھی اگے چپ کر کے 650 سال گزردے پے ہن تے خدا دے گھر جڑے خدا دے گھر نو اللہ دے مصری ابراہیم تے اس دے پتر اسماعیل علیہ السلام نے انہاں دوواں نے رو رو کے تے بنایا، کئی مدتاں لگ گئیاں تے بس اخیر وچ بنا کے دعا کھلے منگدیاں، اور ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ او ساڈی رکھوالی کرن والیا کہ کر تقبل منا
انکا انت السمیع العلیم. انہاں دعا منگی تیار کر کے انہاں مخلص دو مسلمانہ دے سرداراں ابراہیم تے اسماعیل اس دا بیٹا علیہ السلام دی محنت ساری دی ساری تے پانی پھیری کھلوتے ان تے وچ 360 مشکل کشا وچ رکھی کھلن. ایہو فرق ہے جو اے پیراں دیاں ہڈیاں ویچ کے کھاون والن اج کل دے مچھ ڈنڈے تے او پیغمبراں دیاں صورتاں تے سیرتاں ویچ کے کھاندے ان. فوٹو بنے کھلوتن اللہ دے گھر دے اندر کدائیں ابراہیم علیہ السلام دی شکل بنی کھلوتی ہے کدائیں اسماعیل علیہ السلام دی شکل بنی کھلوتی ہے. انہاں دا لاوا تے کڑلی تے کوڑکی تے جال لگا پیا ہے. جیڑا آندا ہے اسے نو آدھن یار بابا ابراہیم اے بابا اسماعیل دی شکل ہے. جاہل بیچارے آدھن قربان ونیا تے صدق تھیواں ابراہیم تے اسماعیل علیہ السلام دے نا تو کیڑیاں سونیاں شکلاں نہ کہے نو پتہ جو اے پلیتاں دے پلیت بھلا کدن ڈٹھا ابراہیم علیہ السلام نو جو اج شکلاں یاد ہوون پر دنیا انہاں دی محبت تے نبیاں دا نام میٹھا ہوندا ہے خلیل دا نام میٹھا ہوندا ہے ساریاں چوں وت میٹھا نام محمد رسول اللہ دا ہے مگر او تا کوڑا پیا لگدا ہے ڈاکواں تے گنڈیاں دین دیاں نو تے اوے پیارے پہ لگدے جنہاں نو کہے بنی بشر ڈٹھا وی نہیں انہاں دے وقت دے اندر مگر جھوٹ دے پلندے لا کے جویں اج پلیتاں دے پلیت پنجا شریف کتھائی نہ کتھائی کٹی کھلے ہوندے کتھائی نالین شریف دا جوڑا وی کھائی کھلے ہوندے کتھائی کوئی فوٹو وی کھائی کھلے ہوندے انجے جڑی چیز دی حقیقت دا پتہ تے اتا تے نہ کوئی کچا تے نہ کوئی پکا چٹھا موجود ہاں نہ اللہ دے رسول دے دستخط موجود ہیں او اپنے اپنی جگہ دے اوتے اپنے مکاناں تے موجود ہیں انہاں نے جھرلو تے جھانسے دے اندر دنیا نو سٹ کے تے مال کھواونا تے کماونا شروع کیتا. اللہ دے پیارے پیغمبر نو اللہ پاک فرماندا ہے اے میرے پیغمبر محمد رسول اللہ تینوں بھی انجے جان دین جویں دے چٹا چڑے ہوئے ہوے تے کہے نو مغالطہ نہیں لگدا تیری ٹور دے عاشق نہیں تیرے بلارے دے عاشق نہیں تیرے سمن دے عاشق نہیں تیری کلام دے عاشق تیرے سنن دے عاشق تیرے بہن دے عاشق تیرے نیچن دے عاشق ہر چیز دا عشق نے مگر جو گنگوڑ انہاں نو پیا کھلوتا ہی تا ایو پیا کھلوتا ہی جو تو آ کے لا دا چکر انہاں نو چاڑیا ہے ہن انہاں نو ٹکر وی اگوں سجدے پہن انہاں نو چکر وی سجدے پہن تے گدیاں تے گرو تے پنڈت تے بھیس بدلے ہوئے ڈاکو وی سجدے پہن او انہاں نو مش ڈنڈے وی سجدے پہن جنہاں دیاں لیکھج میں کھائے دتی کھلوتے نو وی سجدے پہن انہاں نو کھاتا نہیں پیاں پھردیاں گھر میرا ہے ابراہیم میرا اسماعیل میرا گھر میرا تو میرا تے وچ کھاون والے اے لدھے کتے موجود نہیں انہاں دا کیا مقام ہے اے میرے پیغمبر یہ جو آدھے نسا اللہ دے نا دا پہ کھانے آئے تے اللہ اللہ پہ کرنے آئے آؤ میرے پیارے پیغمبر تینوں میں نسخہ دسے دا ایجو تینہ دے کلو پوچھدا چل تے کوڑے نو گھر توڑی چکی چل آخر وچوں کیڑا جڑا ہے نکلا سیاہ تے پتہ لگ وئی سیاہ جو انہاں نو وچ دے اندر دل دے اندر کیڑا گویڑ تے گند بھریا کھلائے جو محمد دے نال دشمنی رکھ دے صلی اللہ علیہ پوچھ نہ تھو من بیدی ملکوت پوچھے پیارے پیغمبر کون ذات ہے جڑی ذات ایہو جئی ذات دسو جڑی ذات دے ہاتھ دے اندر ہر کہیں دی مہار ہے جے ایہو جیا اختیار ہے جے او کیتی کرتی کھلوتا ہے تے جے او تو گڑا چا وسائے تا کیتی پیٹھی تے کھاتی کمائی ساری دی ساری نو چوڑا بنا دے وے ایہو جئی ذات کیڑی ہے ملکوت کل شیء
کئی کو پوچھا جا رہا ہے بولو اتنا تو پکا کے گئے کرو جو گل کہی پی ہوتی ہے منن نہ منن تے سوچ بچار گھر چ بن کے کرا ہے تھوڑے پکا تو لو جو آدھا کے بیٹھے ہو جڑے فتوے تیار ہو چکے نے یا ہوندے پے نے وہ تو میں کچھ نہ کچھ پوچھی بدا میں بہرحال ترلا یہ کرنا ہے جو دن قیامت دے کھلیا تو میں تو بچ ونجا دعا تو تواڈے واسطے ہی کرے نا جو اللہ پاک میرے سمیت تانوں بھی ہدایت دی توفیق عطا فرمائے پر ایہو علاقہ تے نہ وچ سکا رہے ونجے جو جے خدا جو تینوں خدا قرآن مقدس دا کچھ علم دیتا ہا سلطان پور والے جو 2 سال دے تران لاویں لگیاں کدا ہی تو انہاں دی خدمت بھی کرے ہا چا ایہا میاں پونجی میری چ سمجھو قرآن مقدس دے لحاظ نال میں ایہو دسن آیا جو بندے مسلمان دا نہ احد تو بغیر کم چلدا ہے نہ احمد تو بغیر کم چلدا ہے اللہ اکبر صلی اللہ تعالی علیہ کئی کو سوال پہ کریں ہے محمد پاک شابت آخو شاہ جی حاجی جی جناب محترم حاجی ابو جال شاہ صاحب اجن تو بھی تو بھائی کوئی نہ پتہ لگا ہوگا کدن کا جس لیے اگا من کے جے کوئی ہٹی ٹوڑ کٹیا تے کود پیا تے ود فتوا آپ ہو لے سی اساں کیوں لائیے حالی تو تساں ہی احترام کرو نہیں کرے دے قریشی ہے کہ نہیں تے سید وادی سارے مکے دا سردار ہے کہ نہیں 70 حج دا حاجی ہے کہ نہیں اجن اے دے باوجود چھڑا ابو جہل انتا بھی ادبی نہ کرو علی آکھو جناب ہاں حاجی ابو جال شاہ صاحب اور پتہ لگتا ہے صاحب دا میں کتوں سوراخ نکلدا اللہ پہ آتا ہے اے میرا پیغمبر یہ چھڑا اللہ ہی نہیں یہ تو کچھ اور ہی منیندے ہیں نہیں یہ تو بہو نیڑے توڑی آئے پر ابو لگتا کھلانے کے ٹھلا انہاں دھوساں بے ایمانہ پیرا تے ملوانیا دا یہ نہیں ابو پردہ پہ ہٹائیں گے یہ تو نیڑے لگے کھلن خدا بندے کریم دے قرب دے پوچھ نہ دے کولو اللہ دا پاک پیغمبر پوچھدا پیا وہ پوچھن بھی کے ہوئے پے انہاں دے کولو پوچھیندا پیا رسول کریم پوچھدا پیا پوچھو جی موجود ہے انہاں دی پارٹی بھی من بیدہ ملکوت او کیڑی ذات ہے جیڑی ذات دے ہاتھ وچ ہر چیز نو پٹھے سدھے کرن دا اختیار ہے پوتر دیون دا اختیار ہے پوتر نہ دے کے سکاون دا اختیار ہے دے کے وت کوہاون دا اختیار ہے کیڑی درگاہ ہے کیڑی ذات ہے دسو قریشیو او مکے دی برادری دسو او کیڑی ذات ہے وہ دل سائیاں کچھ کھول گل نو پتہ لگے کچھ وٹ نکلے ستا نکلے سانو کدو نہ کدو جواب دیون دا راہ لب ونجے پاؤ پھٹ ونجے اللہ پاک فرماندا ہے ہور دی تشریح کر بہو واجو جی ولا یجار علی اور کھلا سٹا او جے تانوں اگے پتہ کوئی نہیں لگا تے میں محمد کھول دیندا جس سوال نو
میاں او ذات دسو جیڑی پکڑ لوے تے او دی پکڑ کو نو چھڑاون والا کوئی نہ